پکھانڈے اگر حکومت بناون واسطے دین آیا ہوندا تے نمرود تے ابراہیم وچ کی فرق ہے؟ او مقصدیت تا سمجھو، ہر ویلے ہی چپ کر کے بیٹھے نہ آندے جویں سراں تے پرندے بہ گئے۔ اور دین دا مقصد حکومت کرنا نہیں، اگر دیندار حکومت کرنے والے نوں آندے ہوئے تے نمرود بڑا بڑا دیندار ہے، ابراہیم تا فقرا ہے۔ اگر دین مال و دولت ہیرے جواہرات کٹھے کرن دا نہ ہویا تے قارون تے موسیٰ وچ کی فرق ہو گیا؟ اگر دین روب تے دبدبے تے لوگاں نوں اپنے انگوٹھے دے ہیٹ کرن دا نہ ہویا تے فرعون تے موسیٰ دے وچ کی فرق ہے؟ اگر دین سوشل سٹیٹس دا نہ ہویا، دھونس دا نہ ہویا، اکثریت دا نہ ہویا، ابو جہل تے مصطفیٰ دے وچ کی فرق ہو گیا؟ دین حکومت بناون واسطے نہیں آیا، دین روب دبدبے واسطے نہیں آیا، دین مالو جواہرات اکٹھے کرن نہیں آیا، دین صرف کردار سازی واسطے آیا۔ بس ہکو مقصد ہے کہ انہاں انسان نما چیزاں نو انسان بنا دے، بس۔ تے میں نہیں آندا جیڑا دین لے کے آیا ہے مصطفیٰ وہ خود آندا پہ بعثتو لأتمم مکارم الاخلاق، میں کیوں مبعوث کیتا گیا؟ تاکہ مکارم اخلاق نو آخری نہج تے پہنچا دے، انسان دے اخلاقیات دیو تربیت کراں کہ انسان فطرت دے نال جوڑ جاوے۔ اے ہے دین دا مقصد، نہ کشور کشائی ہے، نہ خون بہاونا ہے، نہ فساد برپا کرنا ہے، صرف انسان اپنا کردار بنا لے۔ اے ہے کل دین، اے کل دین ہے۔ تے اے دین جس شکل چمد ہے اس شکل نو اسلام آندے۔ ہن میں کنٹورنگ کردا پیا ایک فلسفی دی طرح تقریر دی، توجہ نہ سنے، دین جس شکل چمد ہے اس شکل نو اسلام آندے، تے دین جس تحریر چمد ہے اس شکل نو قرآن آندے، تے دین جس ویلے مجسم ہوندا ہے اس شکل نو مصطفیٰ آندے۔ چنیا اللہ نے اسلام نو بطور دین ساڑھے واسطے، اے دین دی شکل ہے جنہوں اسلام آکیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اسی اسلام نو چن لیا توڑے واسطے دین، مصطفیٰ نو چن لیا ہے خاتم النبیین، قرآن نو چن لیا ہے خاتم المکتوبین، تمام کتاباں دی خاتم قرآن، تمام نبیان دا خاتم مصطفیٰ، تمام دینہ دا خاتم اسلام۔ کیوں چنے رب نے؟ یہ رب دی عادت ہے، رب دی سنت ہے کہ تخلیق کر دے تو چن دے۔ میری تقریر یاد رکھے سو کئی سالاں تک، یہ غور نہ سن سوتا، رب دی سنت ہے خود تخلیق کر دے خود چن لیں دے۔ اے دن جڑا گزر دے تمام پہر رب دے، لیکن والعصر آ کے اثر نو چون لیا۔ تخلیق سارے خود کیتے لیکن والعصر آ کے اثر نو چون لیا، ممتاز کر دیتا۔ دن سارے رب دے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ آ کے جمعے نو چون لیا۔ راتاں ساریاں رب دیاں، انا انزلناہ فی لیلۃ القدر آ کے لیلۃ القدر نو چون لیا۔ ذرا چناؤ ویکھو رب دا، خود بنیندا پہ خود چندا پہ۔ بھئی مہینے سارے رب دے، شہر رمضان الذی انزل فیہ القرآن آ کے رمضان نو چون لیا۔ صدیاں ساریاں رب دیاں لیکن نبی دے قرن نو چن لیا۔ بھئی اے نظام جیڑی کہکشاواں بکھری ہوئی ہیں رات نو ویندے ہو، اے سارے نظام رب دے لیکن نظام شمسی نو چون لیا۔ نظام شمسی دے تمام سیارے رب دے، زمین نو چون لیا۔ زمین دی تمام مخلوقات رب دیاں تخلیق شدہ، انسان نو اشرف المخلوقات چون لیا۔ تے انساناں دے وچوں پھر کچھ نو اولیاء چون لیا۔ چناؤ ویکھو، پھر اولیاء دے وچوں کچھ اوتاد چون لے، اوتاد دے وچوں کچھ ابدال چون لے، ابدال دے وچوں کچھ اقطاب چون لے، کھرباں بندے بنا کے 1,26,000 نبی چون لے۔ بھائی رب دا چناؤ ویکھو، کھرباں بندے بنائے 1,26,000 نبی چون لے، 1,26,000 نبی بنائے وچوں 313 رسول چون لے، 313 رسول بنائے وچوں 5 اولو العزم صاحبان شریعت چون لے۔
5 صاحبان شریعت بنائے انہیں چو 4 صاحبان کتاب چن لے، صاحبان کتاب بنائے انہیں چو 1 خاتم المرسلین چن لیا۔ چناؤ ویکھو، میں چناؤ ویکھائندا پیا، سارے فرشتے رب دے جبرائیل نو چن لیا، چنے سو کہ نہیں؟ سارے عنصر رب دے پانی نو حکومت کرن واسطے چن لیا، کان عرشہ علی الماء، میرا عرش پانی دے اوتے، بھئی آگ بھی تو بنائی رب، مٹی بھی تو بنائی، پانی ہوا سب تیری، بس آندے میں بنائی نا کہ میں چن لینا تے میری سنت ہے تے کوئی مائی دا لال پیدا نہیں ہویا جڑا میری سنت دی مخالفت کر لوے۔ فلن تجد لسنت اللہ تبدیلا ولن تجد لسنت اللہ تحویلا، رب آندا کوئی نہیں پیدا ہوا جیڑا میری عادتاں نو موڑ دے وے یا میری عادتاں نو توڑ دے وے۔ بنائی سا چن سا، 4 لفظ قرآن استعمال کردا ہے چنن واسطے، اور ملادیاں آج میں تانوں حسین دا بھی ایک چہرہ وکھاونا ہے تے مصطفیٰ دا بھی ایک چہرہ وکھاونا ہے تے وکھاونا بھی قرآن دے نال ہے۔ 4 لفظ قرآن استعمال کردا ہے چنن واسطے، رب دی عادت ہے بنائندا ہے چندا ہے، 4 لفظ قرآن استعمال کردا ہے چناؤ واسطے، اختصاص، اجتبا، ارتضا، استفا، 4 طریقے ہیں رب دے چنن دے۔ میں تانوں کتے لجامنا ہور جگہ تے ہا، ہن ہور پاسے ٹر پیا کیونکہ ویکھیا ہے کہ کوئی علمی ذوق تھوڑا جہا ہے۔ 4 لفظ قرآن استعمال کردا ہے چنن واسطے، رب دے 4 طریقے ہیں، جس نو چنے انہوں مختص کر دے وے، جنوں چنے انہوں مصطفیٰ کر دے وے، جنوں چنے انہوں مجتبا کر دے وے، جنوں چنے انہوں مرتضی کر دے وے۔